أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد ورفعنا لك ذكرك صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. ہر بندہ کم از کم ایک باری لازمی حضور دی ذات تے، چاہے کوئی اندر بیٹھا ہے یا باہر بیٹھا ہے، جتنے بھی بیٹھا ہے مدینے دے تاجدار تے جھوم کے پڑھو صلاۃ. کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا. کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا. بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا. نام شاہ نے جہاں مٹ جائیں گے لیکن یہاں نام شاہ مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشانے پنجتن رہ جائے گا. بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا. اور جو پڑھے گا صاحب لولاک کے درود، جو پڑھے گا صاحب لالاک کے اوپر درود، آگے سے محفوظ اس کا تن بدن
رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ الدل سو کم خواب کی پوشاک پر نازاں نہ ہو، الدل سو کم خواب کی پوشاک پر نازاں نہ ہو، اس تنے بے جان پہ خاکی کفن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ مل کے کہہ لو کوئی گل باقی رہے گا، نہ چمن رہ جائے گا۔ اے جناب کسے عام ہستی دا کلام نہیں، یہ جڑا کلام میں پڑھتا جا رہا یہ کسے عام ہستی دا کلام نہیں، ایک سید زادے دا کلام ہے جدا نا سید کفیت علی کافی ہے، مراد آباد دی دھرتی تے رہن والا یہ جناب سید زادہ جن نے میرے آقا دے دین دے پیچھے بڑیاں مارا کھا دیاں نے۔ قبلہ اگر حضور دا دین دنے پڑھان تے رات نو حضور دے دین تے پہرا دیور، جے رات نو حضور دا دین پڑھان تے دنے میرے آقا دے دین تے پہرا دین، تے انگریز دی حکومت دے اندر جدوں جناب والا حضور دے دین دا کم کر دے گئے، انگریز نو گل برداشت نہ ہوئی کہ آپ دے سنگی بھی آپ دے نال نے، تے انگریز نے آپ دی گرفتاری دے آڈر کیتے، جدوں سید زادے نو ایک گرفتار کرن دے واسطے جدوں انگریز دے فوجی آئے تے سید زادہ 3 مہینیاں دے واسطے آپ روح پوش ہو گئے۔ کسے ظالم دی مخبری تے جناب آل اس سید زادے نو جدوں گرفتار کیتا گیا 3 مہینیاں تو بعد پھر جیل خانے دے اندر سٹیا گیا۔ انگریز نے کڑیاں کڑیاں سزاواں دیتیاں تے سزاواں دے کے کہندا اور 10 کفیت علی تیرے نال اس کم دے اندر اور کتنے سنگین آپ نے ظالم دی اکھ دے اندر رکھ پائی، فرمایا میری جان پہ جا سکتی ہے لیکن جناب والا نامے دی امت دے وچوں کسے دے نام دے حرف نہیں آن دیواں گا۔ پھر قبلہ انگریز نے کیڑا کم کیتا، انہیں کویلے والیاں گرم استریاں کر کے اس سید زادے دا ایک جسم ننگا کیتا، اس جسم دے گرم استریاں لگائیاں گئیا، اس سید زادے دے جسم دے چھالے بن گئے۔ دیکھنا حضور دے دین دے پیچھے کتنیاں مارا کھا دیا، جسم دے چھالے بن گئے اور چھالیاں تو زخم بن گئے۔ پھر انگریز نے جیل خانے دے اندر اس سید زادے دے اونا زخمہ دے اندر نمک تے مرچہ ملا کے اونا زخمانو نمک تے مرچہ ملال بھریا گیا۔ حضور دے دین دا پہرے دار اس سید زادہ جیل خانے دے اندر رات نو بیٹھا، اکھاں دے اندر آنسو نے تیرے تے میرے آقا تشریف لگے آگئے، حضور ختم نبوت تاجدار آگئے، میرے آقا فرماتے نے اور پتر کفیت علی کیا باپ تو ڈر گیا ہے لجپالا، میں موت تو ڈرن والا نہیں، میں حسین کا پتر
تے تیری آل دے وچوں میرے آقا فرماتے نے پتر کفیت لی دس پھر روندا کیوں جا رہا ہے؟ ہاتھ جوڑ کے عرض کر دینے نانا جان روندا اس واسطے جا رہا وا کہ میں ایویں 3 مہینے چھپدا رہا جے تیرے نال ملاقات اس جیل خانے دے اندر ہونی سی جے ملاقات اس قید خانے دے اندر ہونی سی تے میں پہلے کیوں نہیں اتھے آ گیا میں تے بڑی دیر کر دیتی میرے آقا نے پکڑ کے سینے دے نال لایا فرمایا بیٹا تو فیت لیا یاد رکھ لے جیڑا بھی قیامت تک میرے دین کا کم کرے گا میرے قرآن کا کم کرے گا میرے قرآن کا پڑھے گا پڑھائے گا قرآن تے پہرا دے گا فرمایا او دی کڈ تے حسین دے نانے دا ہاتھ ہوئے گا میرے آقا جدوں تشریف لے کے گیا انگریز نے جناب والا آپ نے جناب پھانسی دے آرڈر جاری کر دیتے اے سید زادہ جدوں تختہ دار تے لایا گیا اے قرآن دا والی قرآن دی حفاظت کرنا والا جدوں تختہ دار تے آیا میرے آقا کے دین دا محافظ جدوں تختہ دار پہ آیا سامنے پھانسی دا پھندا ہے تے انگریز دی اکھ دے اندر اکھ پائی ہے تختہ دار تے کھڑے ہو کے کلام پڑھیا تے جناب اکھ دے اندر اکھ پا کے کیا دینے کہ سب فنا ہو جائے گے کافی شہر تک سب فنا ہو جائیں گے کافی بنے کہ حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اللہ جل وعلا دی حمد و ثنا تو بعد درود پاک صاحب اولاد امام الانبیاء سید الانبیاء شرف الانبیاء خطیب الانبیاء فخر موجودات باعث تخلیق کائنات صدر کائنات صدر بزم کائنات زینت بزم کائنات مصدر کائنات احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم آپ دی ذات طیبات ہے کروڑہ مرتبہ درود و سلام دا نظرانہ یہ عقیدت عرض کرن تو بعد صدر زیوکار گلشن علماء دی بہار نعت خانان شیریں لسان حفاظ کرام قرہ حضرات نتیب محفل مہمانان گرامی معززین علاقہ عزیز مسلمان بھائیو اجدی اے پاکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دے عظیم عنوان دے نال انعقاد پذیر ہے جس کے اندر میں اور تسی احباب حاضر ہاں دعا ہے رب کائنات حاضری قبول فرما کے اساں گناہگاراں دے واسطے ذریعہ نجات بنائے
السید زینت مقتدر علماء کرام الحمدللہ میرے تو سینئر میرے سر دا تاج نے رب کائنات علماء حق کا دسایا ساڈے سراں دے اُتے تادیر کا مدائم فرمائے جنہ دے اندر بالخصوص میری مراد عالم نبیل فاضل جلیل استاذ الحفاظ والعلماء حضرت علامہ مولانا الحافظ القاری محمد ممتاز احمد صاحب خطیب جامع مسجد حاضہ اور دیگر علماء بلند مقام بالخصوص میری مراد یادگار اسلاف حضرت علامہ مولانا الحافظ القاری غلام دستگیر نقشبندی صاحب زیدہ مجدہ آپ بھی ماشاءاللہ اسٹیج کی زینت میں برادر مکرم محبی فی اللہ حضرت علامہ مولانا قاری احمد یار سیالوی صاحب زیدہ شرفہ آپ بھی اسٹیج کی زینت میں اور دیگر جتنے علماء کرام اس محفل پاک کی زینت میں مالک سب دی خیر فرمائے ساڈے استاذی مکرم ان قریب ہی محفل پاک دے اندر آپ تشریف لے کے آنے والے نے تو دیگر جتنے بھی ثناخان مصطفیٰ حفاظ کرام بالخصوص نقیب محفل برادر مکرم عزت امام جناب سران محبوب سیالوی صاحب آپ نے بڑی خوبصورت حاضری پیش فرمائی مالک کائنات کی محمد کے اندر برکت نصیب فرمائے اس تو علاوہ اگر میں کسی کا نام نہیں جانتا تو ایک گل ضرور جاننا کہ جس آقا دی محبت لے کے اج تو تے میں اس مقام تے اکٹھے ہوئے ہیں لجپال اتنے قریب نے حضور ساڈے ناماں نوں بھی جان دے نے آقا ساڈی نیت نوں بھی جان دے ماشاءاللہ اس خوش عقیدے دے نال جناب تشریف فرماؤ اس مسجد کے اندر غالباً میری دوسری حاضری ہے اور ماشاءاللہ مشاقان مصطفیٰ دا جمع غفیر ہے اور بڑا دل خوش ہویا انتہائی دل خوش ہویا جدو میں مسجد کے اندر داخل ہویا دوست احباب کی محنت نو دیکھ کے اور آپ کی کاوش نو دیکھ کے قاری صاحب دے نال تعاون نو دیکھ کے اور یقیناً تسی سارے دوست احباب بالخصوص قاری صاحب اور انہوں نے رفقاء جنہوں نے مل کے اس محفل پاک کا انعقاد کیتا ہے مبارکباد دے مستحق میں مالک کائنات خالق کائنات سب دی خیر فرمائے اور جنہوں نے حضور دے ذکر دی محفل دے نال اللہ دے گھر نو آباد کیتا ہے میرا مالک انہوں نے گھراں نو شاد و آباد فرمائے میں جناب دا ماحول کافی دیر دا ملاحظہ کر رہا ہوں تو میں گفتگو عرض کرن تو پہلے میں ایک کی جناب دیکھ کی گزارش کراں گا اکثر میں کرتا ہونا کسی دی طرف اشارہ کرنا یا کسی نے چونکہ میں فرانٹ تے بیٹھے اور میں ہر بندے دی جناب میں چہرے تو سناشا اور وہ چہرے نو ویکھ رہا ساڈے علماء جڑے نے نا انہوں نے سانو ایک جملہ دیتا ہے کہ نہ آر دیے نہ پار دیے تے گل ساری ہولی بولے گل ساری ماشاءاللہ گج وج کے آپ کو پتہ لگے زندہ نبی تے زندہ غلام ملا نہ آر دیے نہ پار دیے تے گل ساری اس گل تے اگری ہو جناب جدو گل آئی سرکار دیے تے پھر مسجد میں اپنی گل ہے کان نال کان جوڑ کے گلاں کرنی میں حضور دیاں گلاں کراں تسی اپنی گلاں کرو جناب تے جوڑ تے نہیں نہ پڑدا کیونکہ جدو میں سرکار دی گل پہ کردا جدو میں اپنی گل کراں تسی بے شک اپنیاں کرو جدو میں حضور دی گل کراں تے جدو گل سرکار دی ہے تے پھر اپنی گل نہیں بنے گی جناب تھوڑی دیر دے واسطے جناب جڑا نا وہ توجہ نو میری طرف جڑا نا مرکوز کر کے
احباب نے میری گل کو سننا ہے، انشاءاللہ میں جناب نو تھوڑے جے وقت کے اندر کوشش کراں گا زیادہ گلاں جناب نو عرض کرن دی سعادت حاصل کراں گا۔ اللہ تعالیٰ مینوں حق بیانی دی توفیق عطا فرمائے اور اپنے موضوع دے نال وفا کرن دی توفیق عطا فرمائے۔ بس جناب دے کہ یہی گزارشی مسجد دا ماحول ہے تو میں ذرا تکیا تو میں عرض کر دیتا، باقی ہوں جناب دی مرضی ہے میں اپنی گفتگو دا آغاز کراں گا۔ نبی کریم امام الانبیاء تو غلاموں میرے مصطفیٰ دی ذات پاک دے نال پیار کرنے والے ہوں، ساڈا اہل سنت و جماعت دا ایک شیوا ہے، توجہ میرے وقت پیار من سب نبی سرکار کی آمد، دلدار کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، تاجدار ختم نبوت۔ اللہ آپ کو سلام کرتے ماشاءاللہ۔ جناب علی اسی ہاں اہل سنت و جماعت، ساڈا شیوا ہے، ساڈا معیار ہے کہ سانو خوشی ملے اسی اپنے نبی نو یاد کردے ہاں، دکھ ملے جتا بھی اپنے آقا نو یاد کرنا۔ ساڈے دکھاں دا علاج بھی کملی والے دا نا ہے، تے خوشیاں دے اندر دوبالا کرن دا طریقہ بھی حضور دا ذکر ہے، کیونکہ کائنات دے اور ایسا نہ ہی نہیں کہ جناب جیڑا دکھاں دے ویلے لویے تے رب دکھ دور کر دے وے، فقط نام مصطفیٰ ہے صلی اللہ علیہ وآلہ وسلم، جدی وجہ دے نال اگر دکھاں دے ویلے لویے رب دکھ دور کردہ ہے، اگر جناب والا کنوں خوشیاں دے ویلے لویے تے رب خوشیاں نو دوبالا کردہ ہے۔ نبی کریم امام الانبیاء دے غلاموں، اے آج دی گل نہیں، جناب حضرت آدم علیہ نبی علیہ السلام، آپ جناب والا جدوں اس کائنات تے رب کائنات نے جنت دے وچوں جناب حضرت آدم علیہ السلام نو زمین تے بھیجیا، پہلے سر جنت دے اندر وَقُلْنَا يَا آدَمُ اسْكُنْ أَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةَ وَكُلَا مِنْهَا رَغَدًا حَيْثُ شِئْتُمَا وَلَا تَقْرَبَا هَٰذِهِ الشَّجَرَةَ فَتَكُونَا مِنَ الظَّالِمِينَ۔ اس تو بعد جدوں حضرت آدم علیہ السلام جڑے نے آپ اس زمین پہ تشریف لے کے آئے، جدوں ابو البشر نے کائنات تے قدم رکھیا نا، اس کائنات تے ہور نہ کوئی انسان ہے نہ کوئی انسان دی ذات ہے، ہر پاسے ویرانگی ہی ویرانگی۔ سب تو پہلا قدم جدو زمین تے لایا تے آپ نے سجے کھبے اگے پیچھے ویکھیا نا، چاروں طرف آپ نو ویرانی ہی ویرانی نظر آئی۔ جناب حضرت آدم علیہ السلام نے رب دی بارگاہ دے اندر عرض کی تھی، مولا تیرا بندہ اس زمین تے آ کے ادھا دل پریشان ہے، پریشانی کے عالم دے اندر ہے، دل افسردہ ہو گیا ہے، اور کوئی بندہ نہیں، کسی نال ملاقات نہیں، کوئی جناب کسی نال گل بات نہیں، مولا میں کدے نال دل لگاواں، تے میرا دل بڑا پریشان ہے۔ رب کائنات نے فرمایا جبریل، فرمایا جی رب جلیل، فرمایا جبریل جا میرے آدم دے کول۔ مولا آدم دے کول جا کے کی کرنا ہے؟ فرمایا میرے یار دا ذکر کر، ادا دل خوش ہو جاوے گا۔ کی کری؟ ہولی ہولی بولو ماشاءاللہ، میرے یار دا ذکر کر تاکہ میرے آدم دا دل خوش ہو جائے گا۔ حضرت جبرائیل امین نے رب دی بارگاہ دے اندر عرض کی تھی، مولا ذکر دے انداز مختلف نے، کس انداز دے نال تیرے یار دا ذکر کرنا ہے کہ جناب حضرت آدم علیہ السلام جڑے نے انہاں دا دل خوش ہو جائے گا۔
نبی کریم امام الانبیاء غلام میرے مصطفیٰ کریم امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آپ دی جناب اعلیٰ ذات پاک دے نال پیار کرنے والے اے جناب رب کائنات نے حضرت جبرائیل امین کو فرمایا جا میرے آدم دے کوئی جا کے اے جناب میرے یار دا ذکر کر مولا کس انداز دے اندر اے جناب آدم دے کوئی جا کے تیرے یار دا ذکر کرنا ہے رب کائنات نے جناب اعلیٰ علماء فرمان دے لے کہ رب کائنات نے جناب حضرت جبرائیل امین کو اذان دے کلمات سکھائے فرمایا جا میرے آدم دے کوئی جا کے اذان پڑھ کیونکہ اذان دے اندر سب تو پہلے رب کائنات کی ذات کا ذکر ہے پھر جناب والا تیرے تے میرے لجپالا قدی ذات والا صفات کا ذکر ہے اے جناب حضرت آدم علیہ السلام زمین تے پریشان ہوئے رب کائنات نے فرمایا میرے یار دے کو جا کے اج میرے محبوب کا ذکر کر دے حضرت جبرائیل امین آئے آپ کی جناب والا زمین تے کھڑے ہوئے آپ کی جناب والا اذان پڑھ دے جا رہے ہیں جب اذان دے اندر تیرے تے میرے آقا دا نامی آیا اس میں گرامی آیا حضرت آدم علیہ السلام آپ کا دل جدا پریشان سی کہ جناب آپ کے دل میں جناب آلہ رب کائنات نے سکون عطا فرمایا ہے کیونکہ جناب آلہ تیرے تے میرے لجپالا قد نامی اس میں گرامی ایسا کہ جناب دکھاں دے ویلے لئی رب دکھ دور کر دیتا ہے ایک خوشیاں دے ویلے لئیے رب کائنات خوشیاں نو دوبالا فرما دیتا ہے نبی کریم امام الانبیاء دے غلام تیرے تے میرے لجپال تے کریم آقا صلی اللہ علیہ وسلم آپ دا جناب اعلیٰ ذکر پاک جناب آدم علیہ السلام دے کول کیتا گیا تے جناب حضرت آدم علیہ السلام نے اپنی جناب والا قوم نو تیرے تے میرے لجپال آقا دا ذکر سنایا تے حضرت آدم علیہ السلام نو جناب حضرت شیش نو جناب والا دسیا اے جناب حضرت شیش نے اپنی قوم نو تیرے تے میرے لجپال آقا دا ذکر سنایا ہے اسی طرح جناب والا انبیاء کائنات تے آتے رہے تیرے تے میرے لجپال آقا دا ذکر مبارک کر دے رہے اسی طرح جناب والا تیرے تے میرے لجپال آقا دا نور مبارک اسی طرح جناب والا چلتا رہا اے چل دیا جب آگے تیرے تے میرے لجپال آقا دے بابا جان جناب حضرت عبداللہ کی پیشانی دے اندر آگے چمکا بیمار دائے تے جناب والا تیرے تے میرے لجپال آقا دے والد محترم آپ دی جناب والا جب شادی ہوئی جناب حضرت سیدہ آمینہ دے نال جب سیدہ آمینہ دے بطن پاک دے اندر اے نور مبارک منتقل ہویا علامہ جلال الدین سیوطی رحمت اللہ تعالی آپ جناب والا فرمان دے کہ جس رات نو آقا دا نور مبارک سیدہ آمینہ دے بطن پاک دے اندر آیا ہے اے جناب والا مغرب دے جانور مشرق دے ول دوڑ دے مشرق دے جانور مغرب دے ول دوڑ دے تے جناب والا دوڑ دے جاندے نے رستے دے اندر جدوں ایک دوجے دے نال ملاقات کردے نے ملاقات کر کے ایک دوجے نے کہندے نے یار تے مبارک ہوئے ایک کائنات پہ اور تشریف لے کے آن والا ہے جن نے آن کے جناب والا سانوں میں حق عطا کر دینے نے نبی کریم امام الانبیاء دے غلام تیرے تے میرے لجپالا قاضی والدہ فرمانیاں نے جناب حضرت عبداللہ آپ جناب والا تجارت دی غرض دے نال ملک شام چلے گئے نے جدو آپ ملک شام گئے نے چند مہینے تو بعد انتظار کرن تو بعد جدو جناب والا خبر ملی ہے کہ جناب حضرت عبداللہ آپ جدو واپسی مدینہ شریف آئے نے شدت بخار دے حالت دے اندر آپ دا وصال کا کمال ہو گیا جدو آپ تک خبر پہنچی ہے تیرے تے میرے لجپالا کا دی امی جان آپ نے جناب والا سر سجدے دے اندر رکھ لیا ہے رب
رب دی بارگاہ دے اندر التجا کر دیا جا رہی ہیں اے مالک مولا نبی نیما تیری رضا تے راضی ہے لیکن مولا تیری بارگاہ دے اندر اتنی التجا کر دی جا رہی ہے کہ جناب اعلی سر سائیں تے دنیا تو چلا گیا ہے نبی نبی شادی ہوئی ہے میرا عبداللہ تے دنیا تو چلا گیا ہے لیکن جس امانت کا مینوں امین بنا کے گیا ہے جڑا بدن پاک دے اندر بیٹا یا بیٹی پیدا ہون والی ہے مولا میں آمینہ تیری بارگاہ دے اندر التجا کر دیا کہ مینوں ایک پتر دے دے جنہیں سہارے دے نال میں آمینہ زندگی گزار لاں گی میں کسی اور دے بوئے تے جانا نہیں جاندی جدو حضرت آمینہ رو رو کے دعا کر دیا دے ایک دن جناب اعلی اسی طرح دعا کر دیا عاطف غیب دے وچ آواز آئی فرمایا اے آمینہ تو تے اپنا سہارا منگنی ہے یاد رکھ لے جیڑا تیری گودی دے اندر آن والا ہے صرف تیرا سہارا نہیں بلکہ دو جہانہ دا سہارا بن کے آنا والا نبی کریم امام الانبیاء غلام میرے مصطفیٰ کی ذات پاک دے نال پیار کرنے والے جناب حضرت سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہا تیرے تے میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم دی والدہ محترم قبلہ میرے نبی دی مائیں بعض ماما ایسیاں نے جنہاں نو رب کائنات نے نبی پتر عطا کیتے ہیں بعض ماں ایسیاں جنہاں نو رب نے ولی پتر عطا کیتے اس ماں کا کیا ہی مقام ہے جس ماں دی گودی دے اندر حضور غوث الورا تشریف لے کے آئے حضرت داتا علی حجویری حضرت خواجہ اجمیری حضور پیر سیال لجپال توسے دے بادشاہ جلال پور شریف دے تاجدار یہ جناب والا جنہ ماما دی گودی دے اندر تشریف لے کے آئے انہاں ماما دیاں کیا ہی شانہ نے تے اس ماں دا کیا ہی مقام ہے جس ماں دی گودی دے اندر حضور سلطان العارفین حضرت سلطان باہو تشریف لے کے آئے نبی کریم امام الانبیاء غلاموں میرے مصطفیٰ دی ذات پاک دے نال پیار کرنے والے بعض ماں ایسیاں جنہاں دی گود دے اندر رب کائنات نے ولی پتر پیدا کیتے بعض ماں ایسیاں جنہاں نو رب نے نبی پتر عطا کیتے تے بعض ماں ایسیاں نے جنہاں دی گود دے اندر عام جناب والا انسان آئے لیکن تیرے تے میرے آقا دی ماں او ماں ہے جنہوں رب نے صرف نبی نہیں بلکہ ختم نبوت دا تاجدار نبی عطا فرمایا ہے اتنی مقدرہ والی مائی میرے آقا دی والدہ فرمانیاں نے کہ جناب حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ میرے آقا دے دادا جان تھا گھر دے اندر آندے نے جناب حضرت عبداللہ دا وصال با کمال ہو چکے ہیں تے میرے نال کوئی گل کرنا چاہتے ہیں تے پھر جناب رک جاندے نے تے پھر جناب والا جدو آپ تشریف لے کے آندے نے پھر کوئی گل کرنا چاہتے ہیں تے میں عرض کیتا کہ بابا جان تسی میرے نال کچھ گل کرنا چاہتے ہو رک جاندے ہو جناب حضرت عبد المطلب دیاں اکھاں دے اندر آنسو آ گئے نبی کریم امام الانبیاء غلام میرے مصطفیٰ کریم امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آپ دی جناب اعلیٰ ذات پاک دے نال پیار کرنے والے تیرے تے میرے لجپال آقا دی والدہ فرما دیا نے میں جناب اعلیٰ جدو عرض کیتا اے بابا جان جدو تسی تشریف لے کے آندے ہو میرے نال جناب اعلیٰ کوئی گل کرنا چاہتے ہو تے پھر جناب اعلیٰ رک جاندے ہو دسو کیڑی گل جڑی جناب اعلیٰ تسی کرنا چاہتے ہو تے پھر رک جاندے ہو تیرے تے میرے لجپال آقا دی دادا جان فرما دے اے آمینہ میں
تینوں اتنا کہنا چاہنا وا پھر میں رک جانا وا کہ کدھر تیرا دل نہ ٹوٹ جائے کیونکہ جناب والا میرا جوان پتر دنیا تو گیا ہے تیرے سر کا تاج دنیا تو چلا گیا ہے دکھ تینوں نہیں ہے دکھ مینوں نہیں ہے میرا جوان پتر جڑا میرے بازواں دا سہارا سی میرے جناب والا ایک کمر دی طاقت سی میرا جوان عبداللہ دنیا تو چلا گیا ہے تے تیرے جناب والا سر دا تاج دنیا تو چلا گیا ہے دیئے جدوں میں بیڑے دے اندر آنا وا تے میں جناب والا اتنا دیکھنا وا مینوں طرح طرح دیاں خوشبوئاں آندیاں نے کدی جناب والا تیرے جسم دے وچ کدی کوئی خوشبو آ رہی کدی کوئی خوشبو آ رہی تیرے تے میرے لجپالا قد دادا دان فرماندے نے اے بیٹی آمینہ میں تینوں جناب کہنا چاہنا وا کہ بیٹی جنہاں دے سر دے سائیں دنیا تو چلے جان وہ بیٹیاں بعد دے اندر خوشبو آنے لا دیا تیرے تے میرے لجپالا قد والدہ فرما دیا نے اے پیارے بابا جان میں رب کائنات کی قسم جس سے دستائے قدرت دے اندر میں نبی دی ماں دی جان نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ ماشاءاللہ ساڑھی پروگار بزم جو تشریف لگائے حضرت علامہ مولانا صاحب زادہ عبدالرحمن ضیاء صاحب آپ لوگ اپنی طرفوں انتظامی کی طرفوں دل دی عطا کر رہی ہیں دے نال خوش آمدید کرنے آلم و سالم مرحبا اپنی اپنی جگہ تک تشریف رکھیں جنہاں دے جوان پتر جاڑنا تے جنہاں دے سر دے سائیں جان دنیا تو وہ دنیا خوشبوواں تے نہیں لانیاں نبی کریم امام الانبیاء غلام تیرے تے میرے لجپالا قد والدہ فرما دیا نے اے پیارے بابا جان میں رب کائنات دی قسم جس دے دست قدرت دے اندر میری جان اے جناب والا میں کبھی خوشبوواں نہیں لائی اے جناب اے خوشبوواں تے اودیاں نے جڑا میری گودی دے اندر تشریف لے کے آنے والا ہے جس امانت امین میں جناب عبداللہ بنا کے گئے جنیاں جناب والا انبیاء مبارک دے جا رہے ہیں آپ جناب والا فرما دیا لے اے جڑا میرا لال میری گودی دے اندر تشریف لے کے آنے والا ہے اے ساریاں خوشبوواں ہوندیاں نے اے ساریاں جناب والا برکات ہوندیاں نے تیرے تے میرے لجپالا قدی والدہ فرما دیا نے اے جناب جدوں میں اپنے گھروں باہر جا گیا کہ جناب پتھراں دے وچوں سلام دی آواز آونیاں نے اے نبی دی تینوں سلام کہ تو امام الانبیاء دی ماں بن والی تیرے تے میرے لجپالا قدی والدہ فرما دیا نے یہ درختاں دے وچوں آواز آونیاں نے کہ جناب درخت بول کے مینوں پکار پکار کے کہندے نے اے سیدہ آمینہ تو مبارک ہوئے ختم نبوت دے تاجدار دی ماں بن والیاں تیرے تے میرے لجپالا قدی والدہ فرما دیا نے اے جناب مکہ پتھریلا علاقہ ہے تے جناب عورتاں کنویں دے وچ پانی لین دے واسطے جاندیاں نے تے میں بھی کبھی مشکل دا لینا تے پانی لین دے واسطے چلا جا رہا اے پتھریلا علاقہ ہے پانی دی بہت زیادہ کمی ہے اے جناب جدوں کنویں دے اندر عورتاں رسی دے نال ڈول بن کے انہوں پانی دے اندر لٹکانیاں نے بڑی دیر بعد کبھی پانی ملنا تے کبھی نہ ملنا کبھی جناب والا پانی لے کے آ جانا تے کبھی خالی آ جانا تیرے تے میرے لجپالا قدی والدہ فرما دیا نے جدو جناب میں مشکیزہ لے کے جدو ارادہ کرنا کہ جناب کونت چلی جا پانی لین دے واسطے میرے آقا دی والدہ فرما دیا نے اے جناب میراج شریف دی برکات دے نال جڑا چند میری گوٹی دی اندر آن والا ہے او دی برکت دے نال تے جنیاں انبیاء بشارتاں دے جا رہے ہیں تے جناب پتھر سلامیاں دے جا رہے ہیں او دی برکت دی وجہ دے نال جب میں کھو دے اندے جانیا میرے قدم
جناب والا کھو دے نال لگدے نے پانی جناب والا آپ ہی تے دے اُتے آ جاندا ہے تے میرے آپ کے قدماں نال چمن لگ جاندا ہے اے پانی دے وچوں آواز آندی ہے اے نبی دی ماں تسی جلدی دے نال پانی لے کے واپس چلی آ جاؤ میں کیا پانی نہیں بولدا ہے انہاں کیا ختم نبوت دے تاجدار دی ماں اگر خون دے پانی لین دے واسطے آئی ہوئے تے پانی بول بول کے آندا ہے تسی انتظار نہ کرو جلدی دے نال واپس چلی آ جاؤ تیرے تے میرے لجپالا آدھی والدہ فرما دیا دے اسی طرح جناب والا مبارکہ ملدیاں رہیاں تیرے تے میرے لجپالا آدھا ویلا اے جناب کائنات تے آن دا ویلا قریب آتا جا رہے ہو جدو حضور دی ولادت دے مساعدت دا ویلا قریب آیا تیرے تے میرے لجپالا آدھی والدہ فرما دیا دے کہ جناب میرے گھر دے اندر جڑا دیا ہے او دے اندر چلان دے واسطے تیل کوئی نہیں ہے اچانک جناب والا میرے دل دے اندر پریشانی آئی کہ میرے گھر دے اندر چلان دے واسطے او دے تیل موجود کوئی نہیں جناب تے اچانک میں کی ویکھیا ہے اے جناب تائیاں نہیں آ گئیاں نے تے میرے آقا دی ولادت دا ویلا جدوں قریب آیا حضور دی ماں فرما دیا نے خرج من نور اے میرے بدن پاک دے وچوں نور خارج ہویا ہے جدی برکت دے نال میرا کمرہ بھی روشن ہو گیا ہے میں جناب والا جدوں نگاہ اگے ماری ہے جدوں ویڑے دے اندر نگاہ پا کے بیٹھیا ہے میرا ویڑا بھی روشن ہے اگے نگاہ گئی ہے جتھے میری نگاہ دی انتہا جاندی ہے ہر پاسے اجالا ہی اجالا ہو گیا ہے تیرے تے میرے آقا دی والدہ فرما دیا نے اس جگہ نور میری گوٹی کے اندر آیا ہے اپنے کائنات نے اس نور دی برکت دے نال اس کائنات دے تمام اجالے اے جناب تمام اندھیریاں نو اجالیاں دے اندر بدل دیتا ہے اے جناب ظلمتاں دے اندھیرے مک گئے نے جہالت بھی اندھیرے مک گئے نے ہر قسم دے اندھیرے مک گئے نے ہر پاسے نور ہی نور تے جناب اجالے ہی اجالے نے پھر اسی کیوں نہ کہہ رہی ہے کہ نور ازلی جمع کرا غائب اندھیرا ہو گیا ذرا مل کے کہہ لو نور ازلی جمع کرا غائب اندھیرا ہو گیا تم لیوارا آ گیا ہر تھام سویرا ہو گیا نور ازلی جمع گیا غائب اندھیرا ہو گیا حشر تک پاک راوا سجدہ گاوا بن گیا حشر تک پاک راوا سجدہ گاوا بن گیا اے جنہ راوا تو سونا پھیرا تیرا ہو گیا نور ازلی جمع گیا غائب اندھیرا ہو گیا نور ازلی جمع گیا غائب اندھیرا نبی کریم امام الانبیاء غلام
کائنات کے اجالے ہی اجالے ہو گئے. اج کائنات کے آن والا کائنات کے تشریف لے کے آیا. میرے آقا دی والدہ جناب حضرت سیدہ طیبہ طاہرہ جناب حضرت سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہا فرمانیاں نے پتر تے بڑے ہی کائنات تے آئے. ماما نے اولاداں تے بڑی ہی پیدا کیتیاں. جڑا چند میری گودی دے اندر آیا نا میں حیران ہو گئی. میرے لال نے کائنات تے آ کے بڑا عجیب کام کیتا. اوئے میلاد منا کے بیٹھن والے ہو آؤ میلاد کا پیغام سماعت کرو. حضور کائنات کے تشریف لے کے آئے. میرے آقا کی والدہ فرماندیاں نے کائنات کے والدی نے آ کے سب تو پہلے اس کائنات کے تشریف لے آ کے رب دی بارگاہ دے اندر سجدہ فرمایا. سجدہ کیتا رب دی بارگاہ دے اندر. اج جناب والا حضور دے عاشق میلاد منان جناب جو تو سجدہ کرن دا ٹائم آوے تے ایک امام دے نال 5 یا 6 نماز پتہ چلیا حقیقت دے اندر تو میلاد نہیں منایا. اگر میلاد منانا ہے تو پھر آقا دی سیرت بھی اپناؤ. اس گل تے عمل بھی کر کے ساڈے نبی نے اس کائنات تے تشریف لے آ کے کم کیڑا کیتا ہے. پھر میرے حضور دی ماں فرماندیاں نے کہ آقا دے لب ہلتے پے نے. کائنات دا والی کائنات تے آ کے فرمایا میں کن نیڑے کیتا اپنی امت دی یاد دے اندر نے حضور امت نو یاد پہ کر دے نے. نبی کریم امام الانبیاء تو غلاموں میرے مصطفیٰ دی ذات پاک دے نال پیار کرنے والے ہو. آؤ جناب والا میرے حضور اس کائنات کے تشریف لے کے آئے. پہلے سی زمانہ ایک جاہلیت جس دور دے اندر جناب والا نہ ماں دا مقام نہ باپ دا مقام نہ بیٹیاں دا مقام. انسان جناب والا اپنی انسانیت نو بھول چکیا. اس دور دے اندر انسان نو جناب والا جانور تو بدتر سمجھا جا رہا. انسان دی قدر کرن والا کوئی نہیں. جس کا جو مقام ہے وہ دا مقام کھو گیا. امام الانبیاء نے کائنات کے تشریف لیا کے وہ دا مقام وہ دی جھولی دے اندر پایا. میرے حضور نے کائنات تے آ کے ماں نو مقام دیتا باپ نو مقام دیتا بیٹیاں نو مقام دیتا. میرے پاک نبی نے ہر کسی دا مقام دیتا. حتیٰ کہ میرے نبی نے ہر کسی دے واسطے قانون بنائے. پاک نبی نے جانوراں دے قانون بنائے. حضور نے فرمایا کہ جانور دے منہ تے نہ ماریا کرو. کوئی یار جڑا نبی جانوراں دا اتنا خیال کرے اندازہ تے کر درود پڑھن والیاں دے نال کتنی محبت کردا ہوگا. ہر کسی دا حق لے کے دین دے واسطے آیا. اور پھر جناب والا اسی اکثر علماء کرام دے کولوں جناب والا سن دے ہو کہ حضور جناب حضرت سیدہ حلیمہ سعدیہ دے گھر تشریف لے کے گئے. اما حلیمہ نے سرکار کو دودھ پلایا اور جناب والا ساڈے استاد سانو جناب والا فرمایا کردے سن کہ آقا دے میلاد دی برکات دیکھو اور حضور دیکھو جناب والا اس کائنات تے تشریف لے آ کے آقا نے پیغام کی دیتا. حضور نے حضرت سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا آپ دے بدن پاک دے وچوں آپ دے جناب والا چھاتی مبارک دے وچوں جڑا حضور نے دودھ نوش کیتا ہے نا حضور نے سجے پاسے والی سائڈ تو سرکار نے دودھ پیتا ہے. اما سعدیہ نے جو جناب دوجے پاسے کیتا نا سرکار نے دودھ پین تو انکار کیتا. علماء نے لکھا کہ کیونکہ حضرت اما حلیمہ سعدیہ کا ایک اور بھی بیٹا تھی. سرکار نے کائنات تے آ کے پیغام دیتا کہ میں صرف اپنا حق لواں گا میں بھراواں دا حق کھان دے واسطے نہیں آیا میں جتنا دا حق دین دے واسطے آیا. نبی کریم امام الانبیاء دے غلاموں پھر جناب والا سارے دا حق عطا کیتا. میرے پاک نبی نے اس کائنات تے آ کے دیکھیا کہ جس دور دے اندر غریب نو جناب والا اتنا بدتر سمجھا جا رہا جس دور کے اندر غلام دے نال زیادتیاں اور مزدور دی مزدوری کھائی جا رہی جس دور دے اندر ماڑے دا حق کھایا جا رہا تیرے تے میرے پاک نبی نے انہاں دے قانون بنائے انہاں دے حق جناب والا لے کے حضور نے انہاں دے دامن دے اندر پائے. لیکن افسوس یہ ہے کہ آج امتی اپنے نبی دیاں کرم نوازیاں بھول گیا حضور دے احسانات کو بھول گیا اس سب کچھ بھول کے غیراں دی چوکٹ تے آ گیا. آؤ رخ کرو در مصطفیٰ دی ول. خدا دی قسم اگر کامیابی چاہتے ہو نا جدو ساڈا رخ مدینے شریف کے ول ہوے گا نا جتھے پیر رکھاں گے اللہ سونا خیر فرما دے. نبی
کریم امام الانبیاء تو غلاموں آؤ آخری گل کر کے اجازت چاہواں تیرے تے میرے لجپال کریم آقا جتے سارے نو حق عطا کیتا اوتھے جناب والا حضور نے غریباں نو بھی حق عطا کیتا تیرے تے میرے پاک نبی نے صحابہ کرام بیٹھے نے حضور کی بارگاہ دے اندر جڑا بھی آئے نا آ کے حضور دے نال مصافحہ کرے آقا دے نال سلام لے اور جناب والا حضور دے ہتھاں دے اندر ہاتھ دے آقا دی دستبوسی کرے اور جناب والا حضور دے نال مصافحہ کرنا سعادت سمجھے کہ جناب والا آ کے بہ جائے حضور دی مجلس دے اندر ایک میرے آقا دا غریب غلام ہے حضور دی بارگاہ دے اندر آن دا انداز کیے انہیں دونوں ہاتھ کلا کر کے سلام کرے اپنے سینے دے نال لائے آ کے جناب والا صحابہ دی مجلس دے اندر پیچھے آ کے بیٹھ جائے نبی کریم امام الانبیاء غلام میرے مصطفیٰ کریم امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آپ دی جناب اعلیٰ ذات پاک دے نال پیار کرنے والے آؤ جناب اعلیٰ اپنے کلام نو اگے لے کے چلنا تے جناب عریضہ پیش کرتا جا آخری گل کر کے اجازت لیندے جائی تیرے تے میرے لجپال تے کوئی آقا صلی اللہ علیہ وسلم آپ کی بارگاہ دے اندر اندازے انہیں دونوں ہاتھ کھڑا کرے تے سلام کرے حضور دی مجلس دے اندر آ کے بیٹھ جائے آقا دی محفل دے اندر آ کے بیٹھ جائے تیرے تے میرے لجپال تے کریم آقا صلی اللہ علیہ وسلم آپ جناب اعلیٰ ویکھ دے جدوں تیسرا دن آیا ہے حضور نے اپنی بارگاہ دے اندر انہیں جناب اعلیٰ نو آمیا ویکھیا دونوں ہاتھ کھڑے کردا ہے تے سلام کر کے جناب اعلیٰ بیٹھ گیا تیرے تے میرے لجپال آقا نے اپنے قدماں دے اندر بنا دیا ہے حضور فرماندے نے غلام ذرا قریب آ تیرے تے میرے آقا فرماندے نے اے میرے غلام میرا جڑا صحابی آندا ہے میرے ہتھاں دے نال ہاتھ ملائے تو دورو سلام کر کے بیٹھ جاتا ہے تو میرے قریب کیوں نہیں آندا تے میرے نال مصافحہ کیوں نہیں کردا انہیں جناب اعلیٰ اکھاں وسائیاں دے رو کے عرض کردا ہے لجپال میں مارا جو میں غریب جو میری غریبی جناب وعدہ تواڈے قریب نہیں آن دیندی تے کھڑی دا تاجدار بولیا تے کہہ گیا آپ فرماندے نے پیڑا وچوں اے پیر ناکی تے جس دا نام غریبے درد بنا کے تر جاندے نے رشتہ دار قریبے میرے آقا فرماندے نے قریب کیوں نہیں آتا عرض کرتا ہے لجپالا میں مارا جو میں غریب جو کتھے میری ذات کتھے تیرا مقام ہے لجپال جس دار دے اندر جناب اعلیٰ میں اپنا بولیاں نے بچپنا تے جوانی پائی اس دار دے اندر جناب اعلیٰ امیر تے غریب دا فرق پایا اس دار دے اندر مارے تے ترگڑے دا فرق پایا آقا تے غلام دا فرق پایا اے جناب والا اس دار دے اندر سردارہ دا تے عام بنیا دا فرق پایا میرے آقا فرماندے نے کمی دیا گلنا کرتا جا رہے میں تے رب دا نبی اس سارے فرق مٹان دے واسطے آیا ویت صحیح میری بارگاہ دے اندر جتھے میرے امیر صحابہ باندے نے نالی غریب میرے غلام باندے نے میں تے سارے آلو ایک صف دے اندر کھڑا کرن دے واسطے آیا ایک صف دے اندر کندے دے نال کندہ ملا کے کھڑے ہو جاندے نے لجپالا میں نو پچھلا دار یاد آ جاتا ہے جدو میں کسے دے گھر کم کرتا سا میں کسے دی غلامی کرتا سا لجپالا اتنا ظالم آتا سی اتنا ظالم سردار سی اور جڑے برتنا دی اندر کھانا سی اور برتنا دی اندر کھانا تے دور دی گل اگر غریب دا ہاتھ بھی لگ جائے تے کڑیاں سزاواں ملدیاں سن اور جس برتن دے اندر پانی پینے جیسا دا ہاتھ لگ جائے
سانو کڑیاں سزاواں ملدیاں سن لجپالا میں جناب وہی گل اپنے دل دے اندر رکھ میں ماڑا جواں تے پیچھے آ کے لے جانا میرے آقا فرماندے نے انہیاں گلاں نہ کریا کر ہن انج کر ذرا ہاتھ میرے نیڑے کر میں تیرے ہتھاں دے نال ہاتھ ملانا چاہتا میں رب دا نبی تیرے نال مصافحہ کرنا چاہتا انہیں جناب آلہ اس غریب غلام نے جنہیں میرے آقا دی بارگاہ دے اندر صحابہ دی جماعت دے اندر انہیں ہاتھ نیڑے کیتا ہے ایک کائنات دے والی نے انہیں اپنے ہتھاں دے اندر ید اللہ والے گورے گورے ہتھاں دے اندر اس غریب صحابی دا ہاتھ لے آئے آقا انہیں لاڈ تے پیار کر دے جا رہے حضور انہیں پیار کے نام دے ہتھاں نو مسل دے جا رہے جدو جناب والا او دے ہتھاں دے چھالے بڑے نے میرے آقا دے ہتھاں دے نال لگے میرے آقا فرماندے میں غلام دست سید اے تیرے ہتھاں دے چھالے کیوں پہلے اے پیچھے ہاتھ کر کے عرض کردا ہے لجپال میں تنوں دسیا جو میرے ہاتھ اس قابل نہیں کہ تیرے ہتھاں دے اندر جان لجپالا میں تو غریبا میرے آقا فرماندے نے تیرا دل دکھانا میرا مقصد نہیں میں تیرا درد بناتا جا رہا ہوں اے دست سید نو چھالے کیوں پہلے لجپالا میں دیاری دار جو میں مزدور جو محنت کرنا میں مزدوریاں کرنے والا میں اپنے بچیاں نو حلال کما کے کھوان والا لجپالا اے دیہاریاں کر کے مزدوریاں کر کے میرے ہتھاں دے چھالے پہ گئے میرے آقا فرماندے نے اور ذرا دوبارہ ہاتھ نیڑے کر انہیں جناب اعلی صحابہ دی مجلس دے اندر کائنات دے والی بارگاہ دے اندر جنہیں ہاتھ نیڑے کیتا ہے تیرے تے میرے لجپال آقا نے ایدہ ہاتھ پکڑیا ہے حضور نے ہاتھ بلند کیتا ہے آقا ہاتھ اپنے لبا دے نال نامے نظر آئے میرے آقا نے ایدے ہاتھاں دے غصہ دیتا ہے انہاں چھالیاں نو اپنے لبا دے نال لایا تے صحابہ دیاں چیخاں نکل گئیاں نے لجپالا میراج والی رات جناب حضرت جبرائیل امین لین دے واسطے آگا تے سونیاں تسی آرام کرتے جا رہے ہو تے جبریل رب دی بارگاہ دے اندر عرض کرن والا تیرے یار کو کیویں جگانا ہے رب فرمائے یا جبریل تقبل قدمئی ہے اے جبریل اج میرے یار دیاں گلیاں چمل ہے سونیا نوری ملکہ دا سردار جنہیں پیرا دیا دنیا چمے اور کائنات والی ملاد والا نبی اے ماڑے تے غریباں دے مزدوراں دے ہاتھ چمے لجپالا اتنا مقام دے جا رہے ہو تیرے تے میرے لجپالا آقا نے فرمایا صحابہ سن لو القاسم حبیب اللہ فرمایا محنت کرن والا رب دا یار فرمایا اے نال رب بھی پیار کردا ہے رب دا رسول بھی پیار کردا جڑا بندہ جناب آدھا حلال کما کے اپنی اولاد نو کھوائے اے نال رب بھی پیار کرے تے رب دا رسول بھی پیار کرے میری ذرا ویکھ تے صحیح تیرے تے میرے لجپال کریم آقا اس کائنات کے اندر آ کے جدا حق جناب والا کھو گیا سی آقا نے اودا حق دے دامن دے اندر پایا میرے حضور نے اودا جناب والا حق دی گھولی دے اندر پایا آقا نے مخلوق دے نال بڑا پیار کیتا ہے تے بابا بلے شاہ فرما گئے کہ تجھ پیار دی ریت نہیں ملتا کچھ ہار تے جیت نہیں ملتا کچھ پیار دی ریت نہیں ملتا کچھ ہار تے جیت نہیں ملتا مخلوق خدا نال پیار چکر رب صرف نصیب نہیں ملتا بابا فرمانے میں مخلوق خدا نال پیار چکر رب صرف نصیب نہیں ملتا نبی کریم امام الانبیاء کے غلاموں
کائنات دے والی نے اس کائنات میں تشریف لے آ کے ہر کسی کو دا مقام دیتا. حضور نے جناب والا سارے دے حق لے کے انہاں دے دامن کے اندر پائے. نبی کریم امام الانبیاء دے غلاموں اج جناب والا انسان اگر اپنا حق بھول جائے تو دی مرضی ہے. انسان اپنی قدر بھول جائے تو اس کی مرضی ہے. لیکن بیلیا اسی غیراں دی چوکھٹ پہ آ کے اسی دنیا داراں دے نال بڑیاں وفاواں یاراں دے نال بڑیاں وفاواں رشتہ داراں دے نال بڑیاں وفاواں. یاد رکھ لے کسی کی یاری دنیا داری دی حد تک کے کسی دی یاری پیسے کی حد تک کے کسی دی یاری بیماری دی حد تک کے ایک ویلا آنا ہے جدو تیرے تے میرے جسم دے وچوں جان میں نکل جانا ہے. یہ سانساں دی مالا ٹوٹ جانی ہے. موتی بکھر کے خاک کے اندر مل جانے نے. بیلیا پھر تینوں تے مینوں لوکاں نے کفن دے اندر پا کے کندھیاں تے اٹھا کے قبر دی طرف لے کے جانا ہے. جتھے رشتہ داراں دی رشتہ داری نے مک جانا ہے کوئی جتھے یاراں دی یاری میں مک جانا ہے اور جتھے ساریاں دی تے دنیا داراں دی دنیا داری نے مک جانا ہے اس قبر دے اندر فقط سیدہ آمینہ دے لال دی یاری نے کم آتا. شاعر کہتا ہے کہ جدو میں مریا میری لاش اتے میرے سجن نیل بہان لگے جیڑے کردے سی نال دی پیار میری قبر تے مٹیاں پان لگے. میں پوچھیا سجنوں بیلیو اج اتھے چھڈ گلا مینوں جان لگے. آواز آئی گھبرا نہ ہن کملی والے تشریف لے آن لگے. قبر دے اندر آنا ہے فقط ختم نبوت دے تاجدار دی یاری میں کام آ جانا ہے. آؤ حضور دی ذات دے نال وفا کر لو. جن نے حضور دی ذات دے نال وفا کیتی ہے خدا دی قسم اٹھا کے کہنا انہاں دے جنازے بھی زندہ نے انہاں دیاں قبراں بھی زندہ نے. جنہاں دنیا داراں دے نال وفا کیتی ہے اج قبراں اجڑ گئیاں نے. اگر تو زیادہ پیچھے نہ جاویں تیریاں تے میریاں انہاں اکھاں نے اے جناب والا منظر ویکھیا ہے کہ جن نے حضور دے نال وفا کیتی اگر غازی ممتاز ہوئے تے رب کائنات زمانے تے عزتاں عطا کرے. جن نے حضور دے نال وفا کیتی ساڈا بابا خادم رضوی ہوئے تے جناب والا ویکھ کے سیدہ رب کائنات زمانے تے کتنیاں عزتاں عطا کرے. جنہاں نے سرکار دی ذات دے نال وفا کیتی حضور دے دین دے نال وفا کیتی ساڈے جناب والا قبلہ حضور سیدی حضور جناب پیر نذیر احمد سیدی صاحب رحمت اللہ تعالی علیہ آپ دی حیات مبارکہ ساری زندگی آپ دے سامنے حضور دے دین دے نال وفا کردیاں گزر گئی. آپ دا ایک ایک لمحہ تواڈیاں اکھاں دے سامنے وے حضور دے دین دے نال کتنی وفا کیتی تا دم آخر حضور دے دین جناب پڑھدیاں پڑھاندیاں گزر گئی. تے پھر جناب جنہاں دیکھیا ہے انہاں دا جنازہ تے پھر جناب والا اج بھی دیکھ لے اس مرد کامل اس مرد مومن مرد مجاہد دی اج بھی قبر تے بول کے آکھے گی کہ اسی جناب والا حضور دے نال وفا کر کے آئے ہاں. اج بھی جناب والا ساڈی قبر زندہ ہے. نبی کریم امام الانبیاء دے غلاموں جنہاں آقا دے نال وفاواں کیتیاں نے کوئی پیر سیاد بن گیا کوئی گولڈے کا تاجدار بن گیا کوئی جناب والا حضور سیدی سیاہ الامت بن گئے کوئی جناب والا جلال پور شریف دے تاجدار بن گئے. آؤ حضور دی ذات دے نال وفا کرو. یہ دنیا داری ایتھی رانی ہے یہ سب کو جتے چھوڑ کے جانا ہے. حضور دی ذات دے نال جدوں وفا کرے گا یہ دنیا تے بھی کام آئے گی قبر دے اندر بھی کام آئے گی حشر کے اندر بھی کام آئے گی. رب کائنات کی بارگاہ کے اندر ابتدا ہے مالک مولا سن عمل کی توفیق عطا فرمائے. اور جناب والا اے میرے ٹوٹے پھوٹے الفاظ اپنی پاک و بلند بارگاہ کے اندر شرف قبولیت عطا فرمائے. علماء کرام دا سایہ ساڈے سراں دے اوپر دادے پر مدن فرمائے. آمین وما توفیقی الا باللہ.